ایہہ واقعہ حضرت ابراہیم علیہ السلام دا اے۔ جدوں حضرت ابراہیم علیہ السلام نے بتاں نوں بھنیا تروڑیا تے اوہناں نوں آکھیا بھئی ایہہ بت جیہڑے نیں تہانوں نہ نفع پہنچاندے نیں، نہ کوئی نقصان دیندے نیں، تے وحدہ رب دی پوجا کرو۔ تے نمرود نے چکھا بنوائی تے چکھا دے وچ حضرت ابراہیم علیہ السلام نوں سٹیا۔ تے اوہ جیوں جیوں واقعہ اگاں ٹردا، تہانوں آپ فیر پتہ لگدا جائے گا۔ وحدانیت دسن والے تے سو تکلیفاں پاون، شرک روا فرماون والے اوہ خوش مٹھیائیاں کھاون۔ تے ابراہیم نبی جس ویلے اوہ وحدت رب منایا، اس بن ہور الٰہ نہ کوئی، تے زہر بول سنایا۔ تے کی آکھیا؟ اے بت پرست تے بت منہ کالے، او سارے دوزخ جاسن، جے کر توبہ کرن نہ شرکوں، تے کدی نجات نہ پاسن۔ تے غیرت کر کے باپ پیارے، او قید کرایا تس نوں، جس نوں ماں پیو دشمن ہویا، او دوست جانے کس نوں۔ تے سنت ابراہیمی او جے کوئی حق سناوے، اول خویش ہوون تس دشمن تے عالی درجے پاوے۔ تے جلدی حکم دتا نمرود دے، آتش تیغ بنائی، تے اتنا بالن بلیا اس دن، ایہہ خبر خلاصے آئی۔ آئے اگ مچی تاں ترے ترے کوہ تک ایہہ سڑیا اے گرد چفیرا، کوئی نہ خوف خیال نبی نوں، او دھن رسولاں جیہڑا۔ تے واحد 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 مولا، تے بولے نبی حقانی، وحدت ذکر محبت اندر تے ہو جان قربانی۔ تے سنیا میں جو رو رو بلبل او منہ وچ پانی لیاوے، ادبوں چیخاں بجاون کارن او ساری قوت لاوے۔ بلبل نے چنجھ وچ پانی دا قطرہ پایا سی تے پوری کوشش کردی سی بجھانے دی۔ بجھ تے نہیں سی اوہ نہ سکدا، پر اوہ اپنی تے اوہ طاقت پئی لاندی سی نا۔ تے دنیا اندر جنت اس نوں ایہہ بخش کیتا رب سائیں، میوے باغ بہار گلاں دے، او ویہندی اے چائیں چائیں۔ تے وچ چیخاں دے سب رون فرشتے، او حمد ربانی بولن، ہیبت کوں جلال الٰہی تے تھر تھر کمبن ڈولن۔ تے یا مولا اس دوست تائیں جے کر اگ سڑیسی، عالم اندر عبادت تیری تے پوجا کون کریسی؟ تے ملکاں نوں رب حکم کر کے او ظاہر حال وکھاوے، ویکھن حاقی او دوست تائیں تے کیوں کر عشق کماوے؟ تے صبر تحمل ویکھ نبی دا، او ملک ہوون قربانی، نال محبت او چھم چھم روون تے بولن حمد ربانی۔ تے آخر جبرائیل فرشتے، او جوش دلے وچ آیا، آ کر ابراہیم نبی نوں تے عرض سلام سنایا۔ تے آکھیا، امر کرو تاں طبق زمین دا او پنجہ مار اٹھاواں، آتش سنے کفار تمامی او وچ سمندر پاواں۔ تے کہیا پیغمبر جبرائیلا، تے دس حقیقت مینوں، او رب فرمایا یا دل اندر ایہہ غیرت آئی تینوں۔ اللہ دے نبی نے آکھیا، اج جبریل علیہ السلام نوں آکھیا بھئی تینوں اللہ نے بھیجیا کہ توں آپ ہی آیا ایں؟ نہیں سرکار، میں آپ ہی آیا۔ تے آکھیا، مینوں تیری کوئی ضرورت نہیں۔ جبرائیل کی آہندا اے؟ او جبرائیل کہیا رب خالق، او کجھ نہیں حکم سنایا، ظلم کفاراں اوئے پاروں مینوں تے غضب دلے وچ آیا۔ تے امر کیتا او پیغمبر تائیں، او حاجت نہیں کسے دی، راضی ہوساں دلوں بجانوں تے مرضی جیویں رب دی۔ تے مولا ساڈا حاضر ناظر، او رکھن مارن والا، فیر کس کارن او غیراں اگے تے کراں بیان احوالا۔ تے اپنے دوست باجھوں کیوں کر او مددگار بناواں، غیرت کرے جے پیارا میرا، تے فیر میں کت ول جاواں۔ تے ات ول چیخا کفاراں والی، او بھانبڑ بھڑک مچاوے، ات ول وحدت عشق الٰہی تے تیز المبا لاوے۔ تے دو طرفاں ول آتش مچی، تے شعلہ تیز مریندا، او جبرائیلا ویکھ تماشا، تے کیوں کر رب کریندا۔ او ایہو طریق محباں والی، او دل دوست ول جوڑن، باجھ پیارے او دوری پکڑی، تے یاد حضوری لوڑن۔ تے صبر تحمل ویکھ نبی دا، تے وئی ہویا قربانی۔ حیرت اندر آکھے واہ واہ، تے دوست حق سبحانی۔ تے بلدی آتش ویکھ پیغمبرا، او خوف ہویا نہ جانی۔ حیرت اندر آکھے واہ واہ، تے دوست حق سبحانی۔ تے آخر جس دم آتش اندر او پایا نبی حقانی، رب دی طرفوں آتش تائیں تے امر ہویا رحمانی۔ مالک نے آکھیا، یا نار کونی بردا وسلاما علی ابراہیم، اے اگ ٹھنڈی ہو جا اور سلامتی والی ہو جا میرے ابراہیم تے۔ تے اینی وی ٹھنڈی نہ ہوویں جیہڑے میرے پیارے نوں سردی لگن لگ پوے۔ اے اگ ٹھنڈی ہو جا سلامتی والی، او اوپر ابراہیم دے، تے جلدی آتش نوں اس ویلے حکم دتا رب سائیں، ٹھنڈی ہو مت دکھ پہنچاویں او ساڈے دوست تائیں۔ پر بہتا سرد نہ ہوویں، او جلدی رب فرماوے، جو سردی گرمی کوں پیارا تے امن سلامت پاوے۔ تے کیا قدرت رب عالم کیتی، جدوں نبی نوں پاون دوست کارن اس آتش تھی، تے اول جنت بناون۔ تے لکھ منا گلزار پھلاں دی، او خوشبو ادنا کوئی، آتش نوں رب جنت کیتا، تے فضلوں دیر نہ ہوئی۔ تے وچ مصیبت جد او حضرت، تے غیر شریک نہ لیایا۔ او کرن روایت ایسے کارن، تے رب خلیل بنایا۔